مرنا ہووے نا بجلی والیاں دا، انہاں دا رڑا ہوندا تے ساجرے ساجرے بجلی چھک لیندے نیں۔ تے بلاں دی واری ایڈے ایڈے وڈے گھلدے ہن بل۔ شرم تے حیا نہیں نمدا اس ٹائم، جس ٹائم شودے غریباں نوں اتنا زیادہ بل ونڈدے ہن اوہ، کسے نہ کھاتے دے۔ ایہہ شکر اے بھئی آہ بوہے تے نا رکھ لگے ہون۔ چلو بجلی نہ ہووے تے بندہ اوتھے سکون نال جا کے بہہ جاندا اے، نہیں تے اگر ایہہ نہ ہوندے رکھ تے مر گیا بندہ اس گرمی تے۔ اڑبوندے۔ مینوں پہلے ہی پتہ کہ جناب ہوری باہر بیٹھے ہونے آ۔ مڑ ایتھے سوکھے پکھے دی ہوا شوا تاں ایڈی ہوندی کوئی نہیں۔ حبس صبح دی ایہہ بنی کھلوتی اے۔ ایہہ تے اللہ سوہنے دی رحمت ہو گئی جیہڑی ہوا گھلی۔ پکھے دی ہوا تاں لگے آ، جے بجلی والے بجلی ٹکن دیون نا تاں۔ مڑ وگ گئی اے۔ مڑ وگ گئی اے۔ کم شم کیتا اے، میں اندر لمی پئی آں، جٹ سکون نال سمدی آں، دوپہری مڑ اٹھی کے تے روٹیاں شوٹیاں پکاونیاں، پر نہیں۔ میں تینوں دساں، ساڈے پیو دادے دے وقت دے وچ ایہہ بجلی والا کھاتا ہی کوئی نہ، کدیں کدیں وڈے شہراں چ ہوندی آ۔ آہ جھگیاں جھائیاں تے آہ تھیاں دے وچ کوئی نہ ہوندی، بندے گزارا کر لیندے آ۔ آئی تاں مڑ بندے اے سی توں ہی بالکل تھلے لاہندے ہی نہیں پئے۔ میں تاں آہنا اوہ عادت پاویے پرانے بابیاں والی۔ تے ایہہ ہے بجلی چ چھٹکارا پا۔ احمد شیر، جے مہینہ اک یا 10 دن ہور آہ بجلی the routine رہی نا، تے او پرانے زمانے والے دور آپے آ جاونے ہن۔ لوکاں میٹر ہی پٹا چھڈنے نا، بل دی وجہ توں تے بجلی نہ او جیہڑی گھلدے ہن اس دی وجہ توں۔ میں مڑ لالٹین دا کوئی پتہ کراں، مٹی دا تیل پوا کے۔ مینوں تاں مانگا کوئی نہیں مسئلہ، نہ میں پچھاں اے سیاں تے باہندی آں، نہ میں ایتھے اے سیاں تے آ کے بیٹھی آں۔ مینوں تاں رولا کوئی نہیں۔ میں تیرے نال زندگی بسر کرنی، اللہ تے اللہ دا حبیب کرنا اے، او ہو ہی جانی اے۔ او اچھے طریقے نال ہووے یا برے طریقے نال ہووے۔ کیڈا خوبصورت ویسے او وقت آ کہ بندے لالٹین بال کے تے پڑھدے ہن، چھوہر سٹوڈنٹ۔ ہاں۔ تے اج ویکھ لا، ایں ہر پاسے روشنی ہی روشنی اے۔ تے مڑ وی پڑھائی کائی نہیں۔ اس وقت دے افسر لگے ہوئے نے اج وی۔ ہاں، بالکل۔ باقی ایہہ ہے، ہن اے سی آ گئے نو، آہ کھوتے کھوتے دے کن کن جیڈے آ، ٹچ فون آ گئے نو۔ آہ ملنگی نوں تاں حالی فون دا کوئی نوں پتہ۔ اوندے کول تاں بٹناں والا موبائل ہی اے۔ ہاں، او سچ، ملنگی دی گل توں یاد آئی گل مینوں، احمد شیر۔ تینوں میں اگلے دن نا آکھیا بھئی او بیلی اپنے نوں گھر گھتی رکھدا اے۔ ہاں۔ او حیدر نوں۔ ہاں۔ تے میں کل وی انہاں نوں ویکھیا ای، او آپ کوئی نہ ودا، تے او ملنگی دی بہن، او ودی آئی آ، تے وڑیا جاندا ای آ انہاں دے گھر او حیدر چھوہر۔ اک واری میں اوندے نال گل کیتی آ، اگے ایویں سرسری جئی گل کیتی آ، تے اس اگوں مینوں ایہو آ پرانے زمانے والیاں گلاں دسیاں بھئی ساڈے پیو دادے دا وقت ہوندا، ملوک چھوہری چھوہر رل کے کھیڈدے، باہندے، اٹھیندے۔ تے ہن میاں ساڈا کوئی لگدا گھر وچ آ جاوے تے تینوں تکلیف ہو گئی اے، توں پیا آہنا ایہو جے چھوہراں نوں گھر نہ آون دتا گا۔ میں کہیا مانگا اپنا گھاٹا ای۔ میں تاں ایویں سرسری جئی گل کیتی آ تے میرا تاں ہے حق نہ بندا اوندے نال گل کرن دا، کیونکہ پتریر او ہے تیرا، حق بندا اے تیرا اوندے نال گل کرن دا۔ بلادری دے وچ نا ڈھیر ساری کتیا کتیا ہوئی کھلوتی اے، بھئی ایہہ بیلی جیہڑے ہن، ایہہ انہاں نوں گھر واڑدا اے۔ تے مڑ ایہہ وی نہیں کردا بھئی بوہے توں باہر انہاں نوں بہایا یا بندہ گھر نہیں لے کے وڑدا۔ او تاں نہ وی ودا ہووے نا ملنگی، تے اوندا بیلی تاں ہوندا ہی اوتھے اے۔ کڑمے نوں ایہہ نہیں پتہ بھئی میرے گھر وچ دو سوانیاں نوں، اک بہن اے میری، او کڑما ایڈا کو بدبخت اے نا، اس دے کھلونا جدوں منہ کالا کر کھلوتا۔ وے جیہڑی اوندی رن نہیں نا، اونوں تاں صرف سرخی توں علاوہ کم ہی کوئی نہ۔ تے پچھے چھوہر اے اوندی بہن او، تے او تینوں پتہ اونج تاں ہے او سادو جئی، لیکن عملاں دی او وی پوری اے۔ بڑی چھپکلی اے، توں اونوں جاندی نو۔ پتریر میری اے، مینوں پتہ اے۔ او بڑے ٹورے کرن والی چھوہر اے۔ جے کسے دے ہتھی چڑھ گئی نا، تے آہ لعنت مکالا میرے اتے وی آونا اے، تے نال اس تاں چاونا ہی چاونا اے۔ اونوں تاں فی الحال نظر کوئی نہیں آمدا پیا۔ تے سانوں نظر آمدا پیا بھئی ایہہ لعنت آؤ ہی آؤ جس لئی آئے۔ تے میں ہن او کتے نوں نا، ہن چنگی طرح سور نال تے تمیز نال ہن میں گل کرنی اے، اونوں سمجھاونی اے بھئی بندے دا بچہ بن جا۔ احمد شیر، میرے ابو آہندے ہوندے ہن، او بھئی جیہڑے بیلی ہوندے ہن نا، او بوہے توں باہر چنگے لگدے ہن، گھر دے وچ نہیں واڑنے چاہیدے۔ تے نالے ابو اک ہور گل کردے ہن بھئی بیلی بندے ہی تاں ہن، جس گھر دے وچ یا سوہنی اس دی بھین ہووے یا سوہنی اس دی رن ہووے، اس دے بیلی ڈھیر بندے۔ نادیہ، ایہہ دور ہی بلیپ والا کوئی نوں رہ گیا۔ ایہہ دنیا بڑی عجیب ہو گئی ہے، رنگ برنگی ہو گئی ہے۔ بلیپ پنا ہن رہ ہی کوئی نوں گیا۔ سوائے مقصد تے مطلب توں علاوہ کوئی بیلی ہے ہی کوئی نہ۔ تے فائدہ ہی اس گل دا کوئی نہیں۔ تے بہرحال ہن میں جانا ہے اوندے ول، تے اونوں میں سمجھا آونا، جے سمجھ آ گئی اس دا، نہیں تے مڑ آپے کیتا پا جاسی گیا میں۔ اے مینوں تاں ایہہ خطرہ ہے، میں تاں اس وجہ توں تیرے نال گل کیتی کیونکہ او تہاڈی پتریر ہے تے تہاڈا پتریر ہے۔ حق میرا نہ ہی بندا، لیکن میں کیتی اس توں ہے بھئی میں اس چھوہر the routine کجھ ہور ویکھی ودی ہاں تے ویکھن نوں ہور ہی کجھ اوندی روٹین ملدی پئی ہے۔ تے نالے او جیہڑا چھوہر آندا ہے، او وی مینوں تاں نہیں صحیح لگدا بھئی او ملنگی واسطے آندا ہوسی۔ ملنگی دا صرف ناں بنایا ہویا سو بھئی میں تاں جی ملنگی دا بیلی ہاں، ملنگی میں تاں تیرا بڑا پرمی ہاں۔ لیکن وچوں او اس چھوہر واسطے ہی آندا ای۔ رن دا تاں میں من نہیں سکدی بھئی ملنگی دی رن واسطے آندا ہوسی۔ ہلا ہک واری سمجھائینا، سمجھ آ گئی او ٹھیک ہے، نہیں تے پنج پکا۔ توں سمجھا اونوں، تے میں اوندی رن نوں سمجھائیساں بھئی اے گھر والے نوں نا توں سمجھا، اگر ملنگی نوں تیری گل دی سمجھ نہ آئی تاں۔ چلو ٹھیک ہے۔ ہاں، عقل شعور ہی کوئی نہیں انہاں نوں۔ لسی بنائی نے؟ لسی میں ہن تینوں بنا دیندی ہاں، میں تینوں دسیا۔ چنگی نا، چنگی برف سٹ کے نا، تے مٹھی لسی بنا کے۔ مڑ انج کرو۔ نمک وی پاویں۔ مڑ انج کرو۔ آ چاچا میری دکان توں برف پھدی لے جا۔ تے چنگی برف والی لسی پینی ہے تے چنگی ٹھڈی پینی ہے۔ ہلا۔ کسے نہ کھاتے دا، مینوں تاں سمجھ نہیں آندی پئی بھئی اینوں کی لبھدا ہے بیلیاں نوں گھر واڑ کے۔ جس ٹائم کجھ ہو گیا ایسا ویسا، مڑ اس چھوہر کول پچھتاوے توں علاوہ ککھ ہی نہیں بچنا۔ کیہڑا بلیپ ہے اج دے دور وچ؟ کوئی بلیپ نہیں، سارے مطلب دے یار ہن۔ کوئی 100 وچوں 10 نسلی ٹکرن تاں ٹکرن، نہیں تاں باقی تاں سارے ہی بس عزتاں دے پٹو ہن۔ بیٹھی ہے اجے تائیں، ہیں؟ ہاں جی۔ اے جٹ بعد ہتھاں نوں ایں کر کے ویہنی ہے، معلوم ہوندا بھئی ہتھاں تے کوئی تیرے نشان لگے ہوئے ہوندے۔ ایڈے سوہنے ہتھ نوں ویکھن دا حق تاں بندا۔ اے ہاسے دی گل نہیں، میری گل سن۔ او چھوہر نوں نہ کوئی چج پئی سکھیندی ہوئی، توں جو وڈی ہوئی ہے، اونوں پکاون دا ول سکھا، اونوں گنھن دا ول سکھا، اونوں پتہ لگے کوئی بھانڈے بھونڈے، کال نوں اوندی شادی پئی ہوندی ہے۔ اچھا۔ اے انج اگلے آکھے سے میں بے کو چجے آں، جیہو جہا آپ آں، اوہو جہا اونوں دھی نوں ہی سمجھائے ہوئے۔ اچھا، میں اونوں سکھاواں؟ او چھوٹی بچی ہے، اونوں پتہ نہیں لگدا میں گھر دا کم کرنا بھرجائی دے نال رل کے؟ میری گل سن اللہ۔ اونوں سمجھاؤ، ہک گل میں کراں، کوئی 10 گلاں مینوں سنا کے وگ جاندی ہے۔ ماں پیو ٹائم نال مر گیا، باقی ہن گیم ہے ست ہے۔ اے ہن توں سکھاونا، میں تاں اٹھ بٹھ بندہ ہویا، میں ہن باہر دی کراں کہ گھر بہہ کے سمجھائی رکھاں؟ او جیڑھے ویلے ویکھو موبائل وچ لگی ہوئی ہے، چشمے لگے ہوئے نے، ایٹیٹیوڈ اوہدا جیڑھا ساہ نہیں لیندا، اوندے وچ میرا کی قصور ہے؟ توں تاں پتہ نہیں گھر او بیوٹی پارلر جیہا بنایا ہویا، دمی اٹھینی ہے، اس سرخی چا لائی، پاؤڈر چا لایا، کریم چا لائی، میک اپ کر کے باہر بہہ گیا، معلوم انج ہوندا کوئی ساڈی اتھے ستاں ہوندیاں جیڑھیاں سم۔ اچھا، اسی منہ ہتھ دھو کے سرخی لا لئیے، میک اپ کر لئیے، تے اوہدے وچ کی نقصان ہے؟ اسی تے جیڑھے ساڈی ذمہ واری ہے پوری کردے پئے آں نا۔ اگلے پتہ کی گلاں کریندے نے؟ اگلے آہندے نے، جیسی ماں اوسی ماسی۔ اے بھائی، انہاں ایسا دھی نوں سمجھایا، نہ اینوں کوئی چج ہے، نہ ایہدے وچ کوئی گل ہے، نہ ایہدے وچ کوئی شعور ہے۔ تے توں ایتھے بہہ جاندی ہے، دمی نال اٹھینی، اندروں گرے چوں نکلدا آیا، تے ایتھے آ کے بہہ گیا، سرخیاں لا کے، پتہ نہیں وکھیندی کینوں پئی ہے۔ میری گل سنو، جدوں میں گھر دا کم ختم کر لینا ہے، جھاڑو، پوچا، کھانا پینا، تے فیر میرا حق نہیں بندا کہ منہ ہتھ دھو کے چلو سرخی لا لئی یا کریم لا لئی، باہر آ کے بہہ گیا؟ کم نہ ہووے تے فیر میں کی کراں؟ تینوں میں کوئی نہیں ہن نمائش تے لے جاونا، میں تیری سرخیاں لواونا تے تاں تینوں نمائش تے لے جاونا۔ کوئی تمیز سکھو، کوئی حیا سکھو، کوئی شعور سکھو۔ میں ٹرن the رہ جاواں۔ میں ہر بندہ او نہ ہووے، میں طعنے مرندا وتے، بھئی پتہ نہیں رن ای آئی ایسی آسوں، بے عقل جیہی لئی آسوں، بھئی اس نوں شعور ہی نہیں سکھایا۔ اچھا، جیڑھی رن اپنا منہ ہتھ دھو کے رکھے، کپڑے پا کے منہ سوار کے رکھے، او بے شعوری رن ہے؟ سانوں اے نہیں گل چنگی لگدی۔ جیڑھا میرا پیو آہی نا، میرا پیو دا ایہو مقصد ہے، جیڑھی نہا دھو کے بیٹھی ہووے، او سواہ چا کے اوہدے سر چ وگا چھڈیندا۔ بھئی گھر والا تے تیرا ودا کوئی نہیں، توں کینوں ڈیکوریشن وکھیندی پئی ہے؟ او ڈیکوریشن اج کل دا دور ہے، ہن اسی منہ نہیں دھو سکدے۔ میری گل چھڈو تے او اپنی بھین دے بارے سوچو کہ او کی کردی ہے۔ بھین دے بارے۔ چشمہ لا کے موٹر سائیکلاں تے چڑھ کے نکل ویندی ہے۔ اللہ۔ پچھدی ہے۔ او سڑکے دی ماری ہوئی آ، سڑکے دی ماری ہوئی آ۔ او نہ لے آوے سودا تے ہور او تینوں لیا کے کیں دیونا؟ تے تسی کیہدے واسطے ہو؟ تسی کس واسطے ہو نا؟ کدھر پئی گل ہو گئی تے مکالا میرا ہو جانا، اس کروایا۔ توں پٹ سپیکر تے انج بولینی اے، بے کن دے کیڑے کڈھ لینے ہو، ہے کدے ہن؟ مینوں کی پتہ، لبھو۔ او چھورے! او کشور! اوئے، او رات تاں ہن پوی کہ جے گرے چوں نکل، میں تاں حیران پریشان ہاں۔ اندرے ہی۔ سدو، سدو، ہن سدو، پتہ لگدا ہے۔ او چھورے! او کشور! ودی کائی نہیں، پتہ نہیں گئی۔ او ساڈی گل کناں سناں چ مار کے نکل ویندی ہے۔ مڑ توں ترتیب جو ایسی سکھیندی پئی ہے اس ٹائم۔ کی بنے داند کڈھ، توں کرنے چرار توں داند ہو، تے مینوں اے گلاں نوں چنگیاں لگدیاں۔ میں پول لاہ لین تے لمیاں وٹ چھت دے پول کھڑکا دیونا تے۔ میں ترتیب سکھائی کھلوتی آں۔ اج کل تے ماحول ایسا، اوندے ہتھ وچ تاں ہوندے موبائل۔ موبائل ہوندا۔ جیڑھے ویلے ویکھو 24 گھنٹے موبائل ویکھی کھلوتی ہے، عینک لائی کھلوتی ہے۔ تے او میڈم توں بہرحال میری گل سن لے، میڈم آندا، میڈم دی گل نہ کیتی کر۔ توں بہہ کے اونوں سمجھا ترتیب نال۔ اونوں آکھ میری دھی، او تیری دھیاں جیڈی، توں اونوں سمجھے تے اس تے توں جناب خیال کرنا۔ توں انج کرنی ہے، توں معلوم انج ہوندا بے جناب، او الیکشن تے ہن اٹھیونے، چیئرمین بن کے منجی تے بہہ جاندے۔ اچھا، میں سمجھاواں، میری گل وچ نہ آوے تے تیرے نال تاں گل کرنی تاں الٹا دماغ خراب کر، تیرے تمیز، تیرے چالے ہی پچھوں دے ایویں آن۔ کسے نہ کھاتے دی نہ ہوندے نا۔ تے تہانوں آکھیا کہ میرا دماغ خراب کیتا کروا کے؟ او تہاڈی بہن ہے، اونوں جا کے سمجھاؤ۔ خواہ مخواہ تے میرا دماغ چٹ کرن واسطے آ کے 10 منٹ کول بہہ جاندے ہو۔ او ویکھیں دھیان نال۔ تے کدے ہے جناب صاحب جی؟ او میں سہیلی ول گئی ہوئی ہاں۔ بڑی توں سہیلی ول چکر لیندی ہے نکے نکے۔ گھروں ہو کے آندا پیاں، تیرا بھرا تے بھرجائی بیٹھے ہن، او اگے کھپدے پئے ہن، پچھوں اے دمی جی نکلی ہوئی ہے۔ تے دوئے دے تاں ہن ٹائم لگ گیا کہ میں یار، گھر دے وچ تھوڑی جی مصروفیت آ سانوں، اساں ہی کمرے چوں سامان کڈھیا ہویا۔ ہاں۔ تے او شفٹنگ کردے وتے آں، جس توں مینوں نا 2 دن ٹائم کوئی نہیں لگا۔ اچھا۔ توں سنا؟ میں تاں ٹھیک ہاں۔ تیرا نمبر کیوں بند جاندا پیا؟ نمبر بند جاونا ہے، او جیڑھا بھابھی اٹھ ٹائم بھائی نال کھپی رکھدی ہے، موبائل اٹھ ٹائم نپی رکھدی ہے، کوئی نہیں گھر دا کرویندی، فلان۔ کی انہاں نے موبائل دا دس چھڈے؟ نہیں، بھابھی کدی ویکھیا ہے۔ بھابھی ویکھیا تے مڑ بھرا کولوں کوئی ایکشن لیا؟ نہیں بھائی، ہالے تے کوئی نہیں پچھیا میرے کولوں۔ نہیں، بھابھی تیری اگر دسیا تے بھرا تیرے تے اس ویلے مڑ رولا گھت دیونا، ایہدا مطلب ہے مڑ بھرجائی۔ میں ہالے تے گھر ہی کوئی نہیں گئی۔ ہالا گھر گئی وی کوئی نہیں؟ ہاں، میری دوست میں دسیا۔ ہالا مڑ میں ہن ہو کے آمدا تے پیا، مڑ ایسی ویسی گل تے میرے سامنے کوئی نہیں کیتی۔ ہاں۔ اونج کھپدا بیٹھا آئی تیرا بھرا ڈھیر سارا۔ ہاں۔ نکل جاندی ہے بغیر پچھے دسے۔ میں آکھیا میں آیا تاں اسے دلا نوں آ، مینوں پتہ نہیں کوئی وی گھر کائے نہیں ودی۔ تے ربط میں راہ تے ٹکر گئی۔ اچھا۔ تے سہیلی ول کی کم آئی ہو؟ سہیلی ول ویسے گئی ہاں میں جھٹ، گھر بور جے ہوندے پئے آں، میں جھٹ ادھر جاویں۔ اچھا۔ توں جو کوئی نہ آندا پیا دوئے تریے دیہاڑے دا۔ چلو میں ہن آ گیا تے ہن گھروں باہر نہیں نکلنا، ٹھیک ہے؟ ٹھیک ہو۔ تے دوا چھلیاں تے پیاں دن اج مشین مشین لگنی ہے۔ ہاں، لگنی تاں ہے مشین۔ چلو انج ہے، بھرا تیرے ادھر وگ جانا۔ ہاں۔ پچھوں بھرجائی نوں جیڑھا نا کتے گولی کراویں۔ اے تے میں کرا لیساں۔ ٹھیک ہے۔ بس ٹھیک۔ ہاں، رابطہ کریں، میں آ جاساں۔ ہاں۔ ٹھیک ہے، جا۔ ٹھیک ہے۔ اوئے، او بھرجائی کھلوتے۔ بھرجائی، پی کے پانی میں نے بابو، گرمی ہے۔ پانی تے میں تیرے پاواں، توں آئی کتھوں ہے؟ دوست نال گئی ہوئی ہاں میں۔ اے کیڑیاں تیریاں ویلیاں دوستاں جیڑھیاں دے کول توں 24 گھنٹے بیٹھی رہندی ہے؟ او دماغ میرا خراب کیتی رکھدے بھرا تیرا۔ توں اونوں کم نہیں سکھیندی تے یہ نہیں کریندی، وہ نہیں کریندی۔ تے ہن دساں اونوں میں کیا آکھاں؟ توں کس واسطے، تینوں کس واسطے پرنا کے لیاندا ہے؟ پرنا، اراں آویں نا، میری گل سن۔ ایدے بہہ۔ ایدے بہہ۔ توں سدھرنا ہے یا کوئی نہیں سدھرنا؟ اے گل دس۔ میں نہیں سدھردی۔ نہیں سدھردی، مڑ تیرے بھرا نوں آکھ دیواں؟ کی؟ جیڑھا موبائل چائی بیٹھی آویں، اے کیندا ای؟ او میرے دوست دا موبائل ہے، انہاں گھر لائٹ کوئی نہ، تے انہاں آکھیا چارجر تے لا۔ او میں تیرے بھرا نوں گل کر دتی ہے۔ کر دے گل، مینوں کاہدی ٹینشن ہے، میں اپنے دوستاں لئی جانا۔ مطلب توں نہیں سدھرنا؟ میں نہیں سدھرنا۔ او 24 گھنٹے میرے سر دے اُتے سوار ہے، توں کشور نوں سمجھایا نہیں، یہ نہیں کیتا، نہ کوئی ہانڈی، نہ کوئی روٹی، نہ گل، نہ بات۔ میں تاں آکھیا کشور کم کردی نہیں ہے۔ ساڈا تاں آکھا ہی نہیں مندی۔ میں کر لیساں جو میں کرنا ہویا تاں۔ اونوں ہن مڑ میں کی آکھاں؟ ہن میں آپے آکھ لیساں۔ او مہربانی کر، کوئی ساڈے اُتے رحم دی کوئی او مہربانی کرو۔ ساڈا سر 24 گھنٹے او ملنگی کھادی رکھدے، کھادی رکھدے۔ میں منہ ہتھ دھو لواں نوں تکلیف ہو جاندی ہے، بہن دا پتہ ہی کوئی نہیں۔ موبائل میرے دوست دا، تینوں کیہڑی نہ تکلیف؟ تے فیر تیرا کیہڑا کم سی موبائل چلان دا؟ دو تن دن مسلسل میں تیرے ہتھ چ ویکھیا ہویا۔ کیا بات ہے، دو تن نہیں بھابھی، نہ چٹے دے کوڑ مار۔ دو تن۔ ہن جیڑھے ویلے مسلسل چیز میں تیرے ہتھ چ ویکھاں گی تے میں تے آکھنا ہے نا، تیری دوست دے ہتھ چ تے میں ویکھیا ہی نہیں۔ چارجنگ تے ایتھے لگا پیا ہوندا، چلائی توں پئی ہوندی اے۔ تے فیر میں تے تیرے بھرا نوں آکھنا کہ موبائل کشور دے کول ہوندا اے۔ اچھا۔ ہن میں کی جواب دیواں؟ اس تاں آکھیا موبائل پکڑ کے مینوں دے۔ موبائل پکڑ کے مینوں دے۔ جی ہاں۔ صحیح اے۔ ہن تسی دسو کی کرنا اے؟ ایہہ میرے بھائی دی کہانی پلاننگ ساری تیری اے۔ ایہہ میری پلاننگ اے؟ میرے کول کوئی نہیں۔ او آ جاوے بھرا، تیرا بھرا آ جاوے، میں ایتھے بہا کے منہ تے گل کریساں۔ منہ تے توں گل کر، بس توں اوہنوں نا ساڑی رکھے کر، وچ وچ تلی لائی رکھی۔ بھین بھرا لڑائی پوائی رکھی، آپ ڈاڈھ ہویا رہیا سائیڈ تے۔ ویری گڈ، کمال دی محبت اے تہاڈی۔ میں تہاڈے بھلے چ، تسی الٹا میرے برے ہی کردے رہندے ہو۔ او تے او میری بےعزتی کرے، توں تے توں میری بےعزتی کر۔ بےعزتی کر۔ سمجھاون دی گل کرو تاں او غلط اے۔ ایہہ سمجھائی دی پئی اے۔ دھیاں دا کم اے سویرے اٹھنا، منہ ہتھ دھونا، نماز پڑھنا، ناشتہ بناونا، کم شم کرنا، کوئی گھر دے ویکھنے۔ تسی کردے کی ہو، مینوں ایہہ دسو۔ صبح توں اٹھدی اے، بس منہ ہتھ دھونی اے، کھانی پینی، کپڑے شپڑے لاہنی، موبائل چلاونی، نکل جاندی دوستاں والے پاسے۔ پہلے گل ایہہ دس، پیکٹ تیرے پیسے نال لگدا اے؟ روٹی میں توں کھویندی پئی اے؟ اچھا۔ ایہہ میرے بھرا دی کمائی اے، میں کھاندی پئی آں، چنگا کریندی پئی آں۔ اینوں کوئی گل حق مڑ ایہہ گل اپنے بھرا دے سامنے کیوں نہیں میں کر لیساں بھرا دے سامنے۔ توں تلی لاونی چھڈ۔ اے ملنگی آ جاوے، اینی میں طبیعت نہ بناواں تے گل ہوئی۔ طبیعت نہ بناواں۔ توں وی ساڈی بےعزتی کرے، او وی ساڈی بےعزتی کرے۔ او تے مڑ تے تھلے ہن لایا ہویا اے۔ میں تھلے لایا ہویا اے؟ او ملنگی اے، میں اوہدی بہن ہاں، میں تے تھلے لگنا۔ ایہہ گل ذہن چ رکھی۔ اے پترا، ہن تیری وی طبیعت بنسی تے ملنگی دی وی بنسی۔ او 24 گھنٹے ساڈے سر تے کوئی نوں جمیا میرے والا، ٹھیک اے نا؟ طبیعت بنسی۔ مڑ ہن جم ویسی آ۔ ہن جم، میں ویکھ لیساں ساہن جیہڑا جمیا۔ چلو صحیح اے، اج آوے سہی ایہہ وی۔ اس وی سارا دماغ خراب کیتا ہویا ملنگی صاحب ہی۔ بندہ گھر آ نہیں رہندا، اگوں بیٹری چارج ہوئی ہوئی ہوندی اے۔ چلو بیٹھ۔ کی جمتا لائی بیٹھو، توں ایتھے دا ہی بندہ پینا پئی جے۔ ہک میرا اگے سر کھا گئی، اتوں توں آ۔ کی میں آ بے ایتھے مر۔ ایہہ آئی بیٹھی اے، پچھ موبائل دے ایہدے کولوں۔ کدے گئی آ؟ بھائی، او میں دوست نال گئی آں، موبائل تے ایویں رولا گئی کہ دوئے تریے دن موبائل تیرے کول اے۔ کیوں چھوہر دا جمتا لائی رکھے، چونہہ دیہاں دی مہمان اے۔ ایں ہکے آ جاوے تو۔ چونہہ دیہاں دی مہمان اے تے کوئی لبھ، کوئی رشتہ تے جان چھڑوا میری نہ کرے نا، اس من پنڈ بدنام کر کرانا۔ کیوں تیرے ہاں تے بار اے؟ ہاں، میرے ہاں تے بار اے، نہ کوئی کم اے، نہ گل اے، نہ بات اے، تے بدنامی صرف میری اے۔ اک سکھیندی نہیں، کجھ نہیں کریندی، نہ سکھے تے میں اوئے میں جان پھیر دیواں ایتھے۔ او بس کیتی کر، میں تیریاں نوں ہی جاننا، ایڈی توں نہ سیانی بنی کر۔ ہاں۔ اے اوہی گل اے بھئی جیہڑا بولے او کنڈی کھولے، صحیح اے؟ ہاں۔ اپنے گریبان جھانک کے نا، میریاں نوں آکھ دتا بن گیا نا۔ تینوں ول سکھا کے تینوں میں کہ ترتیباں لا کے دس۔ اونوں میں آکھیا دھیاں دا کم اے سویرے اٹھنا، منہ ہتھ دھونا، نماز پڑھنا، کم شم کرنا۔ او اگوں مینوں الٹا میرے سر نوں پے گئی اے۔ اللہ جاندا توں تاں تہجد تے بیٹھی ہوندی اے، میں تاں جس ویلے آمنا سرخی ہی ملی بیٹھی۔ توں تاں میری سرخی نال ہی سڑ سڑ کے مر ویسیں۔ تیری اگ اے سرخی نوں، سرخی نہ پئی تیری مکدی ہوئی، نہ تیرے تے پچل پئے مکدے نیں۔ توں او بہ جا کچھوے۔ اللہ تعالیٰ دا شکر، میں کھاندے پیندے گھر دی آں تے میرا گھرانہ پچھوں نا تکڑا اے۔ تیری والی کار نہیں، میں جھگی لا کے بہا دتا۔ آہ، گھرانہ، جنہاں دے گھر دم ہی نہ، ساجرے چٹنیاں گٹیندیاں۔ Very good. اے چٹنیاں تاں اسی ایتھے کھانے آں۔ کی کھانے؟ ساڈے گھرانہ وچ کیا کھانا؟ تینوں میں ایویں ہی رکھنا، تینوں میں لتاں دے رکھنا۔ جے میری بہن نال اج توں پچھے بک بک لیا ای نا۔ توں اے اپنی بہن نوں وی لے تے توں وی شابا میری جان چھوڑو بس، دوویں جنے۔ جان چھڈو۔ گھر ساڈا اپنا، سبحان اللہ۔ جان میرے حق مہر وچ لکھیا گیا تے میرا گھر اے۔ میری گل سن، ہک کرے نا تے 14 کیتیاں کرے۔ شاباش، شاباش۔ میں بھائی دوست لائی، میں پانی پیون لگی، میں نہیں نا، بھابھی توں شاباش تیری۔ اے تو شروع ہو گئی اے۔ کر ویکھو، کم چیک کرو۔ اے بھرجائیاں حالی سمجھاندیاں۔ بھرجائیاں دی گل، بیٹھ کچھوے چودی۔ میرے اللہ دی توبہ اے، میرے پیو دی توبہ اے، چھوہر نوں میں گل کر جاواں تاں۔ اڑبان نہ ہوندا تاں اڑبان، ایویں چھڑدا، چھڑدا، چھڑ جاندی اے۔ میرے پیو دی توبہ، میں چھوہر نوں گل کراں، جان چھوڑو میری۔ میری بہن، کجھ حیا سکھ توں، اللہ دے بندے، ہن اوہدے منہ تے تاں میں ایہو ہی آکھنا اے، وی پچھے تے نہ چھڑی نہ رہے۔ توں دانت ناپے، کی دانت داری اے، دمی توں اٹھینی اے، چولہا چھڈ کے تے بوہے بوہے تے لوس لوس کرینی اے، بندے کو جان دین۔ ہن توں مینوں اے دس، او نکھاندی نوں اپنے ٹبر دا کوئی نہیں پچھوں پتہ، او وی تاں اج گلاں کر کے وگ گئی اے۔ کہ مڑ ہوں ہوں جٹ بازو جیویں معلوم ہوندا، ڈیکھ والے مریض، ہوں ہوں۔ مائی جیویں جیویں سکیاں آن نا، ایویں ایویں سارے دانے بھردے پن۔ انج اے نا، ہنے مشین آمدی پئی اے، تے ہنے گٹو ٹھو ٹھو بھرو، تے اللہ خیر کرے۔ آ اُتے نہ چڑھو جناب، اے جیہڑی بھر جاونی اے، دانا وچے ہی رہ جاونا اے۔ او جنے سخاوت ہی نکلدی رہندی، کاں کاواں تے کھاونا اے۔ سخی صاحب، ایں تھوڑا ہو نا۔ کی بنیا؟ اے تیرے پیو دی ہوندی نا تے توں ایہہ نہ آکھیں، ایہہ گل نہ کریں، تینوں اک اک چھلی دا پتہ لگیا ہووے کہ کیڈی مہنگی اے۔ ہاں۔ اے جو اوہی ٹھیکیدار دی تے توں بن گیا منشی اتھے آ کے۔ بھائی میری گل سن، مینوں اس تنخواہ دیونی اے، میں انہاں تے کم لینا کھلو کے انہاں تے۔ ہاں۔ صحیح اے۔ تے اج کیویں تقدیر تینوں دھپ وچ آیا؟ تینوں پٹن آیا۔ شالا پٹی ہو جناب، تے ساری زندگی او پتریر تے شریک ہی رہیا اے، تے پٹیندے ودو تے میں تاں نہ جھولیاں چا کے شالا تسی پٹی ہو۔ اونج اک گل دس کھاں۔ ہاں۔ کی چاہنا ایں، جیہڑی بھین گھر ودی اے، ہاں، او کسے نال آپے وگ جاوے، چکا چھٹ جاوے؟ شالا نیت دی مار کنجی، اپنی آ جانی، ساڈی کیوں جاوے؟ او بے غیرتا، ہاں۔ او بے غیرتا، کو تھوڑی تمیز کر، میں تینوں اگلے دے وی آکھیا، تے ہن مڑ میں تینوں سمجھاون آیا۔ بھئی آ جیہڑے کتے بلے توں گھر گھتے ہون نا، اے ہک دن تیرے نک تے لڑسن گے۔ ہاں، تے تینوں کیوں نہیں سمجھ آندی؟ تے کراں کی؟ اے آ حیدری دا تہاڈے نال کی تعلق اے؟ حیدری میرا بھرا اے، میرا جوٹی اے، میرے نال رل کے کھاندا اے۔ او لج والا بندہ، او بالکل لجا نہیں تہاڈے طرح۔ ہاں۔ اچھا۔ جی ہاں۔ اسی چوکھی تہاڈی بے لجی کیتی۔ تسی تے جدوں نہیں پھردے ہو، ہاں۔ پتریر آ، پتریر ہمیشہ اگے وی آندے نے، او شریک ہوندے۔ تسی تے جدوں ہی پھردے ہو، کوئی نہ کوئی کددی کر کھلو۔ ہن آیا، تے کہ آیا تے کسے ایسا لائی گل، بھئی اتھے آ کے توں چھڑ گیا تے شرم نہیں آیا، بھئی بندے دا لیبر لگی ہوئی اے۔ او گاچا، گاچا۔ ہاں۔ کوئی تیرے کناں تے کسے نوں پائی گل ہو تے، ہاں، گلاں بہوں اڈیاں ودیاں نیں چھوہر دیاں۔ تے اے آ حیدری ٹھیک نہ ہوں، میں تینوں اج آندا پیوں۔ ہاں۔ تینوں جھٹ تے نہ پچھتاوا آونا پیا، منشیر سچا ہا۔ تے میری گل سن، دھوں اتھوں نکلدا جتھے اگ لگی ہوئی ہووے۔ تے کوئی نہ کوئی چکر ہے، مینوں 17 بندے دسی کھلوتے نے بھئی آ اے رولا۔ میری گل سن پتریر صاحب، تہانوں چھڈ دیونا، تہاڈے گھر نہیں آونا، لیکن حیدر میتھوں نہیں چھڑیندا۔ او پیو دادے والا تے نسلی بندہ، میرے او گھر دا جی ہے، میرے دکھ سکھ دا بھائی وال ہے۔ لیکن اج توڑی حیدر دی غلط خوشبو میں نہیں آئی۔ میں اٹھے ٹائم نہیں میرے گھر ہوندا۔ تسی آؤ تے چاہندے آ تے تساں کوئی نواں چن چاڑھ کھلونا۔ مینوں سارا پتہ ہے۔ او آندا میرے گھر۔ اسی تیرے نال آئندہ واسطے بوہے تے موترن وی نہیں سے آمدے۔ سمجھ آئی ہے نا؟ تے باقی توں رج جاسیں گیا۔ ہاں۔ اج دی میری گل، ہاں، اے کنی پا لا، ٹھیک ہے نا؟ تے ذہن دماغ دے وچ بہا لا۔ توں کم کر اپنا۔ توں نا، ہاں، پٹے ہونا نا، ہاں، صبح شام، ہاں، اس دوستی نوں تے اس یاری نوں، ہاں، تے مڑ میرا وی مکالا کر۔ چلو، مڑ ویکھ لینے اللہ دے رنگ، پٹیونا وی تساں ہے، خوار وی تساں ہونا ہے، سڑنا وی تساں ہے، تے بجھنا وی تساں ہے۔ حیدر آوے تے چوڑے ہو کے۔ میرے بوہے تے تاں کواری بہن بیٹھی کائی نو، ہاں، جیڑی نوں کلیاں چھڈ کے میں آ جانا تے مگروں میرے بیلی ہوندے کول باندے نا۔ ہاں۔ الحمدللہ شکر کر، تیرے گھر رونق شونق ہے، ہاں، کواری بہن بیٹھی ہے۔ بیٹھی ہے۔ تے چون روزگار، ہاں، تیرا ادوں ہی چلیا ہویا تے ادوں ہی چلیا رہنا ہے۔ تے تینوں تاں ٹھڈا بے غیرت ہے، تینوں تاں تمیز رہنی کوئی نہیں۔ دماغ نہ خراب کر جا، ہاں، اپنا کم کر، ایویں ملنگی ہلکا ہویا کہ میں تاں ہوئی نہ کراں کر۔ ہاں۔ میں صدقے ہاں، اللہ دے بندے ویکھو، آپ تاں بنیا ہویا بہوں جناب شریف بندے۔ او تہاڈی گھر دے منیندی سنیندی کائی نہیں۔ اکھے حیدری نوں ڈک چھڈ، حیدری نوں میں کوئی نہیں ڈکنا۔ اے تہانوں میں صرف ساڑن واسطے اتھے بایا۔ او در تہانوں میں آکھیا میرے کول رشتہ لے لو۔ او جدوں تساں آکھیا جی کوڑی اے، اسی نہیں سے لیندے۔ ہن توں مینوں کیہڑی گل توں سمجھاون آ گیا؟ حیدری میرا بھرا اے، حیدری تے میں رل کے کھادا ہویا، کسے نہ کھاتے دا نہ ہوندا تھا۔ آپ بڑے بڑا چنگا بندہ تے سانوں نہیں، تسی بے غیرت ہو، بے غیرت ہو سو تسی۔ کمینے شریک دلے نہ ہوندے تاں۔ پتہ نہیں کی ملنگی پڑھنا ہے تے کی پڑھیا ہونا۔ بھرجائی، کی حال ہے؟ میرا حال تاں ٹھیک ہے، تیرا حال مینوں ٹھیک نہیں لگدا۔ کیوں، خیر ہووے شالا، میں تاں ٹھیک ٹھاک ہاں، ہٹا کٹا فٹ فاٹ۔ ہٹا کٹا تاں توں ہے، ایندے وچ کوئی شک نہیں، لیکن اے مینوں دسو، آ جیڑیاں نکیاں چکریاں لیندا رہندا ہے مسیر دے پتریر آل، ملنگی آل، اے کوئی صحیح نہیں لگ رہیاں مینوں۔ اسی وی اس دنیا تے رہندے آں۔ نہیں بھرجائی، او بھرا بنیا ہویا میرا ملنگی، کوئی ایسی ویسی گل نہیں۔ بھرا تاں او تیرا بنیا ہویا ہے، تے توں اوندے نال رل کے کھادا وی ہویا ہے، اس گل دا وی مینوں پتہ ہے۔ لیکن جیڑا اے نمک حراماں والے کم کردا ودا ہے نا، اے صحیح کوئی نو۔ انہاں توں باز آ جاویں تاں بہتر ہی ہے۔ توں مینوں دس بھرجائی، مینوں تیرا حیا ہے، ہاں، مسیر بھرا دا وی حیا ہے، میں تینوں گل نہیں کریندا۔ توں اجے ویکھیا کی ہے جیڑا توں مینوں نمک حرام سدی کھلی؟ میں تاں بہوں کجھ ویکھیا ہے حیدر۔ اچھا۔ میریاں اکھیں اچ مرچاں نہ پا تے بہتر ہی ہے۔ میں تینوں دو ترے واری او کشور نال کھلوتے ہوئے ویکھیا ہے۔ سمجھ آئی؟ نہیں، او دی کتنا توں جو ملنگی دا بھرا ہے، تے تینوں میں ملنگی نال ویکھنا، لیکن بدقسمتی دے نال میں تینوں اس کشور دے نال ویکھیا، جیہڑی امن شیر دی پتریر اے۔ میں تینوں دسنا، او انج ہویا بھئی رب توں جیہڑا نا، میں جس ویلے جانا اگوں ملنگی ٹکردا کوئی نہیں۔ تے او مڑ اگوں ہاں، ملنگی ٹکردا کوئی نہیں۔ تے اوندی بھین ٹکر جاندی اے ملنگی دی، تے اوندے نال تیری گفتگو شروع ہو جاندی۔ حیدر، میری گل سن، جتھے انسان نا رل کے کھادا ہووے نا، اتھے ایہو جیہے کم نہیں کریندے۔ ہور وی دنیا پئی اے، کسے ہور نال وی توں کر سکدا ایں، لیکن توں اسے اپنے بیلی دی ٹانگ پٹی کھلوتا ایں، جس بیلی نوں تیرے تے بہوں زیادہ بھروسہ اے، بہوں زیادہ یقین اے، جیہڑا آہندا اے، جتھے مینوں حیدر اے، اتھے مینوں دنیا دی کوئی چیز نہیں۔ توں بہوں وادھے دی گلاں کردی پئی۔ میں وادھے دیاں نہیں کردی پئی۔ گل نہیں ہے نا، او توں بہتر ہے کہ نہ بنا اپنے کول۔ اچھا، یعنی کہ توں ہن اس کم توں باز کوئی نہیں آونا۔ او میری بھرجائی، میرے ذہن چ ایہو جیہی کوئی گل ہی کوئی نہیں۔ تسی کیوں جان کے بنیندے پئے ہو؟ او پتریر جو ہو، اودے ملنگی دے تے مڑ شریکاں آلی کیتی کھلے ہو۔ جے ملنگی دے کناں تے ایہو جیہی گل پے گئی نا، تے اوہدا تے میرا بلیپ خراب ہو جاونا۔ توں نا میرا پتر ایں، سمجھ آئی نا؟ میں تینوں سمجھایا بڑے پیار نال۔ اس بغیرت انسان نوں تاں سمجھ نہیں آندی پئی، اونوں تاں لگا ہویا ہی کجھ نہیں پیو دا۔ او تاں بس سانوں سمجھدا اے بھئی اے میرے شریک ہن، اے تاں شریکا گڈھی کھلوتے ہن میرے نال۔ تے ہن نا حیدر، کجھ سنبھل کے پیر رکھیں، میں تیرے مگر ہاں، ہن توں جا سکدا۔ چلو، میں اپنے حساب وچ ہی ہاں، تہاڈے کموں جیہڑا نہیں ہوندا۔ اگے توں اپنے حساب وچوں نا باہر نکلیا ودا ایں، لیکن ہن تینوں میں تیرے حساب وچ لیانا اے تے لیانا بھلا کاں اے؟ ملنگی خود۔ جا ہن توں۔ کوئی مسئلہ نہیں، ویکھی جاسی۔ آیا وڈا لجاں دا پالو۔ مینوں جیویں پتہ کوئی نہیں۔ کتنی واری تاں تینوں میں ویکھیا اپنی اکھیں نال۔ ہن توں میریاں اکھیں وچ ہی مرچاں پائی کھلوتا۔ آیا وڈا۔ پتہ نہیں ہن او کدے گئین چیئرمین، نہ کوئی گھٹ لسی دا، نہ کوئی گل نہ بات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ بہن، کی حال ہے؟ میں ٹھیک ٹھاک، توں سنا؟ اللہ پاک دی بھلی رحمت ہے، ٹائم پاس ہویا۔ لگ گئی تھریشر؟ تھریشر ہن لاواں تے سچ تھریشر والوں گل یاد آئی ہے۔ میری گل سن، میرے وی چار شریک ہن، تیرا گھر والا جیہڑا ہے نا، آیا اگاں اج توڑ تھاں لیبر ہی آئی تے میں او کاراں کیتیاں، مینوں ہر گل نال آہندے تیری بہن انج اے، فلانا بندہ تیرے گھر آندا۔ میری بہن جے میرے گھر آندے نا، تے اس گل وچ اونوں رولا تاں کوئی نہیں۔ اونوں رولا کوئی نہیں۔ ہاں۔ بلکہ رولا کسے نوں وی نہیں ہوندا۔ ہاں۔ سمجھ آئی نا؟ عزت جیہڑی ہوندی ہے نا، او ہر نوں پیاری ہوندی ہے۔ ہاں۔ تے دوسری گل اے ہے، میرا بھرا، میں آئی بیٹھی ہاں تیرے بوہے تے احمد شیر دی بیگم بن کے نہیں، تیری بہن بن کے۔ ہاں۔ اے گل میں وی تیرے نال کرنی آ، لیکن اس کر چھڈی اے۔ اوندی تاں چلو تیری سمجھ اچ کائی نہ آئی۔ ہاں۔ توں اے سمجھیا بھئی اے تاں او پتریر اے تے شریک بنیا کھلوتا ہے، تے شریکا پنا گڈھی کھلوتا ہے۔ خدا، میری تھوڑی جہی گل سنیں۔ میں شریک یقیناً گل ہے سنجاپ جاندا، مینوں شریکاں نے ڈے، اوئے اونوں اپنے گھر دا کوئی نہیں خیال آندا۔ کوئی میں آہنا گھر گندا، اونوں لگدا۔ میری گل سن، اللہ دا ناں چنگا ہے، بندہ مڑ چنگا ہے کوئی نہ، سمجھ آئی نا؟ ہر ایک انسان وچ کوئی نہ کوئی، کوئی نہ کوئی برا ہے ہی۔ تے جیہڑا بنن لگدا نا بھئی میں تاں بہوں زیادہ حاجی ہاں۔ ہاں۔ تے اے تاں ہے غلط گل۔ دوسری گل، میرا بھرا اے ہے، میں آئے پودینہ کھوون گئی ہوئی ہاں موں، تے میں اتھوں سدھی اوراں تیرے ول آ گئی ہاں۔ میں وی تیری بہن نوں تے حیدر نوں دو ترے واری ویکھیا ہے اور انہاں دیاں سنیاں وی ہن۔ اگے مینوں ٹکریا حیدر، حیدر نوں میں اے سمجھایا، لیکن اوندی سمجھ وچ کوئی گل نہیں آئی۔ اس ٹائم we نا او تیری بہن دے کول بیٹھے، بہن تیری کائے نہیں نا گھر ودی۔ کائے نہیں ودی۔ تے اتھے لگا جا، جگہ تینوں میں وکھیندی ہاں، اپنیاں اکھیں نال جا کے ویکھ لویں تے کناں نال سن لویں بہن تے اس اپنے بیلی دیاں گلاں۔ او بیلی نہیں، او ہک درندہ ہے، وحشی درندہ۔ تیرے نال کھا کے نا تے تیاں دے گھر نوں پیا ہویا ہے، تیاں دی عزت خراب کردا پیا۔ بہن میری، اتھوں اکھیں کھول چھڈین، میری گل سن۔ جے اس نوبت تیکر حیدر اپڑ گیا ہے نا میری بہن، تے میں حیدر نوں او عزت دیساں، او دیساں کہ پوری چودھار گلاں آ جاسن۔ حیدر تینوں بیلی پتہ کیوں بنایا؟ صرف تیری بہن دی وجہ توں۔ سمجھ آئی نا؟ اس تیری بہن نوں تاں عقل ہے کوئی نہ، اوندا تاں عقل ہے بالاں والا۔ اونوں تاں جیویں کہ کسے آکھنا اس من لینی ہے۔ انج کر، میری گل سن، عزت تے شرم نال، ڈلیاں بیراں دا حالے وی کجھ نہیں گیا۔ عزت تے شرم نال جا تے اتھے جا کے جس ٹائم ویکھسیں نا، اس ٹائم توں آکھسیں بھئی میری بہن تسی سچے آئے تے میں کوڑا ہاں۔ اسی ٹھیک ہے، احمد شیر تیرا پتریر ہے، لیکن جیہڑا اے لوگ آہندے نا پتریر شریک ہوندے ہن، پتریر شریک کئی نہیں ہوندے۔ احمد شیر نوں وی تہاڈی عزت اتنی پیاری ہے جتنی کہ تہانوں اپنی عزت پیاری ہے۔ میری بہن نادیہ، گل سن، میری توں اکھیں کھول چھڈیاں۔ میں اگے وی قسم آہندا، میں کہا نادیہ بہن میرے کول آندی نا، تے میں توں اج گل دسی ہے، انہاں گلاں دا میری بہن مل پے جاسی۔ ڈیلی گفتگو کردے ہی نیں آئے تہاڈے گھر دے پچھاوڑ۔ تے ہن وی لگا جا، اتھے ہی کھلوتے ہوسن نی۔ اچھا، جے اگلی پچھے نا، تاں میری رام دی وچ مڑ گیم ہے۔ اس چیز دا مینوں نہیں پتا، نہ میں کسے تے الزام لا سکدی ہاں، لیکن جیہڑے بیلی ہوندے نا، انہاں نوں اپنی گھر توں باہر ہی رکھیندا، گھر نہیں۔ توں اگاں واسطے ہک تاں میرے گھر دے دروازے دے اندر نہ جاسی، دوآ اج مینوں ویکھن دے سہی، تے میں اس گل دا مل پا دیساں، بھئی انج نہیں کریندا، اے بلیپ نہیں ہوندا، جویں ہمیشہ بلیپ اوہی ہوندا کہ باہر دا بلیپ ہوندا، گھر دا بلیپ نہیں ہوندا۔ توں، تینوں اج بلیپ دا پتہ لگ جاسی۔ جنہاں نوں توں بیلی بنائی ودا ہے نا، جڑاں وی تیریاں اوہی وڈھن آلے نیں۔ ہلا مینوں سچی سچی دس، کی دا سٹے گھر، کیویں نکلی ہیں؟ گھر بڑا مشکل، بڑا رولا پیا ہویا دوئے تریے دے دا۔ اچھا، موبائل دی سنا، موبائل دا کوئی پتہ لگا ہی نہیں؟ ہاں، موبائل او بھابھی نوں پتہ لگ گیا ہے۔ ہاں، مڑ کی بہانہ لائے؟ بہانہ ایہہ لایا، میں کہا دوست دا موبائل ہے تے او مینوں آہدے چارجر تے لا، تے میں لا۔ مڑ کوئی رولا تے نہیں ڈھیر گھتیا؟ نہیں، حالے تک کوئی نہیں رولا بن۔ شاباش، شاباش، لکھ لعنت ای کھادے ٹکراں نوں۔ ایہو میں نہیں سا دیونا جیہڑا اج دتی کھلا ہے۔ ملنگی بھرا، میں اگاں آمدا پیا موں تیرا پتہ کرن تے او رب توں بہن ٹکر گئی۔ تے مڑ کیہدی بہن، میری؟ ہاں، تے مڑ میں آکھیا چلو بھئی تے جٹ بہہ کے۔ تیری تاں بہن کائی نہ، میری بہن آئی ہے۔ نہیں، نہیں، اوہ تاں مینوں آہنا ہے، ملنگی تیرے پچھے میں جان دیونی ہے، تیرے پچھے میں کھوہ چ دڑک مارنی ہے، توں میرے نال دا معلوم ہوندا۔ اے نال دی اے لاج میں سارے خلقت آکھیا ہے۔ او ملنگی، او ملنگی، بلیپ باہر دا ہوندا ای، بلیپ گھر دا کوئی، میں گھر دے چوکھٹ دے اندر وڑایا، میں تو ابزا ہی دتا، میں لوکاں دی نہ منی تے میں صرف تیری گل دے پچھے۔ کوئی نہیں، ایہو جی ملنگی بھرا گل او من جا، یقین کر جا، میں نہیں بھائی، میں تیری گل تے، میں ہن رنگ اکھیں نال ویکھ لینو، مینوں اگے ملوک سمجھائیندا ہے، اج میں اکھیں نال سارے رنگ ویکھی کھڑا۔ میری گل سن، اگاں واسطے تیرا میرا کوئی بلیپ نہیں، تیرا پیو دادا ہور میرے بوہے تے لت رکھیا آئی، میں تیریاں بوٹیاں بوٹیاں کر کے کتے دے اگے وگا چھوڑاں۔ ملنگی بھرا، گل سن۔ کی کراں؟ اگلی معافی دے چا، اگاں توں نہ انج ہوسی گیا۔ میں واقعی غلطی تے میں کیتی ہے، لیکن مینوں نہ ہی پتا بھئی توں آ جاسیں گیا۔ صحیح، ٹھیک، ٹھیک۔ ہن اگلی غلطی دی تینوں معافی دیواں، تے ہن پالا ہو کے مڑ تینوں گھر وڑاواں۔ واہ۔ ہاں، کیا بات ہے، شاباش۔ میری بہن سچی گل کیتی ہے۔ اے توں مینوں دسو، توں تاں میرے سامنے بڑا حاجی قدرت اللہ بنیا کھلوتا ہے۔ توں تاں آہندا پیا ہے، بھرجائی میری ایسی ویسی کوئی گل نہیں۔ تے اے کی ہے؟ غلطی ہو جاندی ہے، ایہدے وچ کیہڑا؟ نہیں، نہیں، او سچ آکھے بے کتا، بے شک راج بہا چھوڑو، چکی چٹن توں رہ نہیں۔ توں او کتا ہے، توں باہر دا مشکیا ہے، تینوں کوئی نہیں پتا میری عزت دا۔ گل سنو سرتاج صاحب، اج پتہ لگ گیا کہ کی سین ہے۔ تساں ہر ویلے میری بےعزتی، میری بےعزتی۔ اے ویکھو اپنی بہن دے کرتوت۔ توں تاں ساری دیہاڑ ہوا بولے طرح جا اندر بعد کے بیٹھی رہی کر۔ میری گل سنو، اپنا رولا جیہڑا ہے نا گھر جا کے مکیا ہے۔ توں جا، جا۔ ویسے بڑا افسوس ہویا ہے، ملنگی تیرے تے بہت زیادہ بھروسہ کردا، لیکن توں اوندے بھروسے نوں نا تروڑ کے رکھ چھڈیا ہے۔ اگاں واسطے اتھوں پچھاں جاونے، میری نگری آ لگو، میرے چک آ لگو، میں او اشار کرساں جویں سنگ رنگ او دل کیتی ہے۔ ہن اچھا لگے لگ۔ السلام علیکم آل گائز، کی حال چال ہے؟ امید کردے ہاں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو تے میں وی ٹھیک ٹھاک ہوسو۔ گائز، جویں کہ سٹوری تے تسی ویکھ ہی لئی ہے، ساڈی اج دی سٹوری دا ایہی میسج آ کہ بیلی جیہڑے ہن نا، انہاں نوں گھر نہیں واڑنا چاہیدا، انہاں نوں گھر دی حدود توں باہر ہی رکھنا چاہیدا ہے۔ بلیپ باہر دا ہوندا ہے، گھر دا نہیں ہوندا۔ ویکھیا سوچیا کرو تے ویکھ سوچ کے بیلی وی بنایا کرو تے بڑے پرکھ کے بنایا کرو، کیونکہ جو اج حیدر ملنگی نال کیتا ہے، ملنگی نال اوندا، مطلب کہ ریلیشن ہائی، دوستی ہائی، لیکن اس او اپنی دوستی نہیں ویکھی، اس ملنگی دی ہی ٹنگ مطلب پٹ لئی ہے، اس ملنگی دی بہن نوں مطلب کہ پھسایا، دوستی کیتی، یعنی کہ اس دوستی ایسی ہی موضوع تے کیتی آ بھئی چلو ملنگی وی راہسی پیا تے اوندی بہن نال وی سیٹنگ ہو جاسی۔ اور سب توں زیادہ اج کل ساڈے معاشرے چ کی ہوندا پیا ہے بھئی اس دے چھوہر دے ہی بیلی بندے نے، جس دی بھین سوہنی ہووے یا سوانی سوہنی ہووے۔ ایہی ساڈا میسج آ۔ تے اچھے بیلی بنائے کرو، جیہڑے نسلی وی ہوون، خاندانی وی ہوون۔ ایویں ایرے گیرے تے وسیا نہ کرو، مہربانی کیتی کرو۔ تے جیڈے وی چنگے ہوون نا، گھر دی دہلیز دے اندر کسے ہاں، سب توں جیہڑا مین میسج او ایہی ہے بھئی بیلی جتنے وی اچھے یا جتنے وی مخلص ہوون، وفادار ہوون، انہاں نوں اپنے گھر دی حدود توں نا باہر ہی رکھو۔ جیہڑے اپنے نا قریبی رشتے دار، میں آہندا کہ انہاں نوں ہی گھر توں باہر رکھو، کیونکہ اج دا دور ایسا ہے کہ کوئی سکا وی جیہڑا ہے نا، اوندا وی ہتھ پے گیا تے او وی معافی نہیں دیندا۔ اس واسطے نا اپنیاں عزتاں نوں گھر دے اندر محفوظ رکھو، گھر دے اندر کسے نوں نہ ون دیو تے نہ عزتاں نوں گھر توں باہر جاون دیو۔ جی ہاں، جیویں کہ ساڈی چھوہر دا وی عقل نکل گیا ہے، اس نے ویکھیا کہ میرے بھائی دا دوست ہے، میرے بھائی نوں پتہ لگا تے پتہ نہیں کی ہوسی، کی نہ ہوسی۔ اس واسطے عقل نکل جاندا ہے، نہیں پتہ لگدا۔ تے باقی ایہی میسج آ، تے مہربانی کر کے تسی نا لازمی طور تے انہاں چیزاں تے فوکس کریا کرو۔ باقی thank you so much, love you all guys, Pakistan زندہ باد۔